سیدنا طفیل بن عمرو الدوسی رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں میرے آقا علیہ الصلوۃ والسلام دے بارے میں قرآن سنیا جدو قرآن دیاں آیات میرے کنا دے اندر پیاں نے دل دا زنگ لے گیا دل دا زنگ لے گیا کہ مینوں انج لگا رب کعبہ دی قسم ایسا عظیم گلاں نے اس تو پہلے میں سنیا ہی نہیں میں دل دے اندر پختہ عزم کر لیا میں چلدا رہیا آقا علیہ الصلوۃ والسلام گھر دے اندر داخل ہوئے نے میں بھی پیغمبر علیہ الصلوۃ والسلام دے پیچھے داخل ہو گیا میں سارے معاملات آقا علیہ الصلوۃ والسلام نو بتائے نے سونیا مکے دے سردار نے تواڈے خلاف آ گلاں کیتیاں آ میرا منصوبہ آوے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اچھیاں گلاں دسیاں میرا دل نہ تے مطمئن ہویا میں کلمہ پڑھیا تے سونے دا مرید بن گیا اپنے آقا علیہ الصلوۃ والسلام نے کچھ چیزاں سمجھ آئیاں نے فرمایا سونیا میرے قبیلے والے لوگ میرے آکے لگ رہے میں اپنے قبیلے جانا چاہنا دعا کرو اللہ پاک مینوں کوئی نشانی عطا کر دے سیدنا طفیل بن عمرو الدوسی فرماندے نے میرے آقا نے دعاواں کیتیاں نے اللہم اجعل لہ آیا عرشاں والے اس بندے نوں کوئی نشانی عطا کر دے نشانی دے دے سیدنا طفیل بن عمرو الدوسی بیان کر دے نے میرے پیغمبر نے دعا کیتی ہے میں اپنے قبیلے والے سفر شروع کر دیتا میں چلدا جدو قریب پہنچن لگا نا اے میری دونوں اکھاں دے درمیان نور چمکن لگ گیا میرے پیغمبر دی دعا ہے کہ میں پریشان ہو گیا یہ نور اگر میری اکھاں دے درمیان چمکدا رہیا میں قوم دے لوگاں نوں دساں گا میں پیغمبر دا کلمہ پڑھ لیا اے کتے مینوں تانا نہ دے میرے دل فلاں چیز دی سزا ملی ہے اے اسے چیز دی سزا ملی ہے فرمایا میں رب دے کول دعاواں کیتیاں یا اللہ اس نور نو کسے ہور جگہ دے اندر منتقل کر دے فرمایا میرا کول جڑی سوٹی ہے نا اے جڑا میرے کول چمڑا دے نا اے میرے کول جڑی سوٹی ہے اے دے اندر اللہ پاک نے اس نور نو منتقل کر دیتا جس وقت میں اپنے قوم دے لوگاں دے کولے پہنچیا سب تو پہلے میری ملاقات میرے باپ دے نال ہوئی ہے باپ دے نال میں اپنے باپ نو آکھیا ابا جان میرا تیرے نال کوئی تعلق نہیں تیرا میرے نال کوئی تعلق نہیں تعلق ختم ہو گیا باپ نے گلا سنیا کہنے لگا بیٹا کیوں تعلق ختم ہو گیا ایڈی جلدی آنے تے تعلق ختم نہیں ہویا کر دے کہنے لگے ابا جان میں اس پیغمبر دا کلمہ پڑھ لے جدے بارے لوگ فلا نظریہ رکھ دے میں تے دا مرید بن گیا میرے باپ نے کہنے لگا اے بیٹا جڑا اکی دا تیرا وے جڑا دین تیرا ہے وہ دین میرا میرے باپ نے کلمہ پڑھیا تے مسلمان ہو گیا میں اپنی بیوی دے کولے گیا انہوں بھی ایک گل کہی تیرا میرے نال کوئی تعلق نہیں میرا تیرے نال کوئی تعلق نہیں تعلق ختم ہو گیا میری بیوی کہنے لگی ایڈی شدت تعلق اتنی جلدی تعلق ختم نہیں ہویا کر دے آخر ہویا کی وجہ کی ہے کہنے لگے میں پیغمبر دا کلمہ پڑھے جڑا ساری کائنات سردار بن کے آیا ہے جڑا بڑا عمدہ تے اللہ دین لے کر کے آیا ہے میری بیوی کہنے لگی میں بھی اسے دین اختیار کرا گی سیدنا طفیل بن عمرو الدوسی بیان کر دینے میں اپنی بیوی نہ کھیا او فلاں بت دے نام تے جڑا چشمہ معروف ہے جدے لوگ نہان تو ڈر دینے او دے اندر غسل کر کے آ میں گارنٹی دینا وا تینوں کوئی نقصان نہیں ہوئے گا انہاں نے غسل کیتا تے کلمہ پڑھیا کوئی نقصان نہیں جڑے سلام دے اندر داخل ہو گئی زمانے والے ہو سیدنا طفیل بن عمرو الدوسی بیان کر دینے او تو بعد میں اپنی قوم دے لوگاں نوں دعوت دیندا رہیا میری قوم دے لوگاں نے میری دعوت نو قبول نہ کیتا ٹال مٹول کر دے رہا اخیر میں تھک گیا پریشان ہو گیا میں چلتا ایک دن آقا علیہ الصلوۃ والسلام دے کولے آ جاؤ میں آ کے سونیا میری قوم دے لوگ اے باس نہیں آ رہے سونیا اے فحاشی عریانی تو بات نہیں آ رہے اے اللہ دیا حدود نو پمال کرن تو بات نہیں آ گئے کملی والے آؤ اے نواؤ تے بدوا فرما دے آؤ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ہمیں ہاتھی اٹھا لے تو جو کملی والوں نے ہاتھی اٹھائے نے فرمایا میں دل دے اندر سوچیا آج قبیلہ ہلاک ہو گیا تباہ کو برباد ہو گیا لیکن صدقے قربان جاوا میرے پیغمبر نے ہاتھ اٹھائے نے ہاتھ اٹھا کے فرمایا اللہم اہدی دوسا اے اللہ کو اس قبیلے نو خدا دے دے فرمایا زمانے والے ہو پھر وقت چل
چلتا چل جاؤ ٹائم بھی آ جاؤ میرے پیغمبر دیا دعاواں دا اثر اللہ نے دوست قبیلے نو اسلام ماتے قبول کر لیا اسلام اے دعا میرے پیغمبر امت دے واسطے اے میرے پیغمبر دی دعا اور طائف والیاں تے بے تو نظر جڑاویں کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے دعاواں کی بد دعا نہیں دعا کیتی ہے میرے پیغمبر دی دعا دا اثر اسی کہ سارا دا سارا طائف پھر ایسا مسلمان ہویا ایسا مسلمان جدو لوگ اسلام تو مرتد ہونا شروع ہو گیا جڑے لوگ مرتد نہیں ہوئے سن انہاں دے اندر طائف بھی سی میں سمجھنا کیوں نہیں ہوئے قائم رہے اے پیغمبر دی دعا